اے میرے نبی اپنے گھر وچ نہ رہو بلکہ بلغ ما انزل الیک من ربک سفر کرو علاقیاں چ جاؤ بستیاں چ جاؤ منڈیاں چ جاؤ لوگاں دے گھراں چ جاؤ بلغ ما انزل الیک من ربک جو کچھ اسی تواڈے تے نازل کر رہے ہوں اس چیز نو لوگاں تک پہنچا دیو اے میرے محبوب پیغمبر فإن لم تفعل فما بلغت رسالتہ اے میرے نبی جے تساں انج نہ کیتا تو سمجھو تساں رسالت دا حق ادا ہی نہیں کیتا جے تساں انج نہ کیتا سمجھو تساں رسول بنن دا حق ادا ہی نہیں کیتا میں نہیں کہہ رہا لوگو اللہ اپنے قرآن وچ کہہ رہے ہیں اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا ذکر تساں آپ دے سامنے پچھلے خطبہ جمعۃ المبارک تو اللہ دی توفیق نال شروع کیتا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں ڈھیر ساریاں خوبیاں نے بلکہ اس طرح بات کریے کہ اللہ دی زمین تے جنوں خوبی کہندے نے جنوں اچھائی کہندے نے جنوں چنگائی کہندے نے ہر وہ چیز نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت اور آپ کی زندگی دے اندر موجود اور شامل ہے وہ خوبی نہیں جو نبی علیہ السلام دی سیرت اور آپ دے پیغام اور نبی علیہ السلام دی زندگی دے اندر شامل ہے وہ اچھائی اور وہ چنگائی ہی نہیں جو نبی علیہ السلام دی سیرت دے پیغام دے اندر شامل نہیں ہر صفت ہر خوبی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت اور آپ دی زندگی دے اندر موجود ہے اور ہر خوبی اپنی اپنی جگہ تے ایک خاص اہمیت بھی حامل ہے لیکن نبی علیہ السلام دی سب تو پہلی خوبی کیا ہے اولا اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم قرآن کریم دے اندر اللہ رب العالمین تو اللہ پاک نے اللہ رب العالمین نے اپنے نبی تو اکھوایا ہے اے میرا نبی کہنا قل انما انا بشر مثلکم پچھلی جو آیت میں تلاوت کی تھی اس دے اندر یہو ہی اللہ پیغام دے رہے ہیں کہ تہاڈے وچوں ایک انسان رسول بنا کے بھیجے اور اس آیت دے اندر نبی علیہ السلام خود کہہ رہے ہیں انما انا بشر مثلکم میں تمہاری طرح ایک بشر ہوں نبی علیہ السلام ایک مرد سن انسان سن بشر سن
جس طرح تسی مرد ہو بشر ہو انسان ہو لیکن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان کیا ہے عظمت کیا ہے عزت کیا ہے آپ دا مقام کیا ہے آپ مرد سن لیکن عام مرد نہیں سن بلکہ اللہ دے نبی مرد بھی سن تے نبی بھی سن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم انسان سن جویں تسی انسان ہو نبی علیہ السلام اسی طرح آپ انسان سن آپ دی اولاد سی آپ دے والدین سن آپ دے رشتہ دار عزیز و اقارب سن لیکن اللہ دے نبی دی یہ شان ہے کہ عام انسان نہیں سن بلکہ اللہ دے نبی اللہ دے رسول بھی سن نبی علیہ السلام بشر سن جویں تسی بشر ہو جویں میں بشر ہوں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ذاتی حوالے نال بشر سن لیکن اللہ دے محبوب پیغمبر عام بشر نہیں سن جویں تسی بشر ہو میں بشر ہوں میرے کول بھول ہو جاندی ہے اللہ دی نافرمانی ہو جاندی ہے گناہ ہو جاندا ہے میرے وچ کئی کمزوریاں موجود نے تواڈے وچ کئی کمزوریاں موجود نے خامیاں موجود نے اللہ دے محبوب پیغمبر بشر سن لیکن معصوم عن الخطا سن اللہ دے محبوب پیغمبر ہر کمزوری تو اللہ پاک نے ہر گناہ تو ہر عیب تو اپنے محبوب نو پاک کر دیتا معصوم عن الخطا اللہ دی نافرمانی تو گناہ تو عیوب جنہاں نو عیب کہندے ہو دنیا دے اللہ دے نبی ہر روز عیب تو پاک سن جڑا کسے دی ذات نو شخصیت نو ڈیگریڈ کرے کم کرے کسے دی شان نو کم کرے اللہ دے محبوب پیغمبر ہر روز خامی اور ہر روز عیب تو پاک بنا کے اللہ نے اپنی زمین تے بھیجی یہ شان ہے مصطفیٰ تو معلوم ہویا نبی علیہ السلام بشر انسان مرد لیکن آپ کی سب تو پہلی شان کیا ہے آپ اللہ دے نبی نے آپ اللہ دے رسول نے آپ معصوم عن الخطا نے ان نبی دا کی معنی ہونا ہے رسول دا کی معنی ہونا ہے کی مطلب ہے نبی دا کی مطلب ہے رسول دا نبی دا معنی خبر دینے والے نبی اللہ دی خبر دینے والے رسول میں نا پیغام دینے والا رسول اللہ کا پیغام رسا اللہ دا پیغام دینے والا اگر ایدہ سادہ جا مانا کرانا سادہ جا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت دا رسالت دا دوسرا مطلب ہے کہ اللہ دے نبی داعیے اللہ سن یعنی اللہ دی طرف بلان والے سن اللہ دے نبی مبلغ اللہ دا پیغام دینے والے مبلغ سن تبلیغ کرن والے سن رسول اللہ سن یعنی اللہ دا پیغام لے کے آئے سن اللہ دے محبوب پیغمبر رب دی طرف دعوت دینے والے دائی سن یہ میرے محبوب دی پہلی شان ہے اے میرے محبوب دی پہلی سیرت ہے اے میرے محبوب پیغمبر دی پہلی خوبی اور پہلی صفت ہے کیا کہ اللہ دے نبی رب دی طرف بلان والے اللہ دی طرف بلان والے اللہ دی طرف شیطان دے رستے تو روکن والے جنت دی طرف بلان والے خیر دی طرف بلان والے اچھائی دی طرف بلان والے نیکی دی طرف بلان والے اخلاق دی دعوت دین والے پیار دی دعوت دین والے محبت دی دعوت دین والے گناہاں تو نفرت تو بغض تو روکن والے اللہ دے نبی رب دا پیغام دین والے نبی پاک دی سب تو پہلی خوبی کی سی اللہ دے نبی دعوت دین والے دائی سن اللہ دے نبی مبلغ سن اللہ پاک نے اپنے دین دا مبلغ بنا کے اپنے نبی نو اپنی زمین تے بھیجا یہ پہلی خوبی ہے نبی علیہ السلام دی پہلی صفت نبی علیہ السلام دی کہ اللہ دے نبی بحیثیت دائی ہے اللہ بحیثیت مبلغ اللہ دے دین دے مبلغ بن کے رسالت دا مطلب نبوت دا مطلب ہی اللہ دے دین دی تبلیغ ہے اللہ نے ذمہ داری دیتی ایسے نہیں ہے تاکہ دین دی تبلیغ ہو جتنے بھی نبی آئے رب دے دین بھی دعوت دیں دے اور یہ جڑی دعوت ہے نا دعوت تبلیغ یہ ایسا عظیم شیو ہے یہ ایسی عظیم عبادت ہے یہ اتنی بہترین عبادت ہے لوگوں یہ دا کوئی وقت مقرر نہیں صبح دینی ہے شام نو دینی ہے سورج ڈھلدا پہ ہے اس ٹائم نہیں دینی نماز اس ٹائم نہیں پڑھ سکتے سورج غروب ہو رہا ہے اس ٹائم نماز سجدہ نہیں کر سکتے تو سورج طلوع ہو رہا ہے اس ٹائم تو سجدہ نہیں کر سکتے ہر عبادت کا ایک وقت مقرر ہوتا ہے لیکن یہ جڑی تبلیغ دعوت ایسی عبادت ہے دا کوئی وقت مقرر نہیں اللہ دے قرآن ایک دلیل موجود ہے
اللہ دے پاک نبی سیدنا حضرت نوح علیہ السلام اللہ نو خود کہہ رہے سن دعوت قومی لیلا و نہارا، اللہ تو گواہ ہے، تو جاننا ہے میں نہ دن چھوڑیا ہے نہ رات چھوڑیے، رات موقع ملے ہے، دن موقع ملے ہے، صبح موقع ملے ہے، شام موقع ملے ہے، جس موقع تے جس جگہ تے جس وقت وچ موقع ملے ہے اللہ میں تیرے دین دی دعوت دیتی ہے۔ اے نبوت دی تعریف ہے، اے نبوت دی تعریف ہے، اللہ دے دین دی دعوت، رب تعالیٰ دی طرف تبلیغ، اور نبیان نے ہر موقع تے دین دی دعوت دی۔ سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت، گھر وچ دعوت، دوستاں وچ دعوت، قوم برادری وچ دعوت، وقت بادشاہ دی عدالت وچ دعوت، جس جگہ تے موقع ملے ہے جناب ابراہیم علیہ السلام نے دعوت دی، سفر وچ دعوت، حضر وچ دعوت، ہر موقع تے اللہ دے نبی اللہ دے دین دی دعوت دیندے۔ ایک اور نبی دی سیرت کا ذکر اللہ نے اپنے قرآن وچ کیتا۔ اس نبی کو دو بندے اپنے خواب دی تعبیر پوچھنا ہے جیل دے اندر، کہنے لگے روٹی کھا لو پھر تو خواب دی تعبیر دسا۔ جیل دے اندر اللہ دے دین دی دعوت، جیل دے اندر دین دی تبلیغ، کئی محدثین دی سیرت پڑھو تسی، کئی مفسرین دی سیرت پڑھو تسی، جیل چنا کتاباں لکھیاں۔ اللہ دے دین دی دعوت اتنا عام فریضہ ہے، ایدہ کوئی جگہ مقرر نہیں، کوئی وقت مقرر نہیں، جس جگہ تے موقع ملے، جس وقت موقع ملے۔ مومن دا کام ہے اللہ دے دین دی دعوت دینا، مومن دا کام ہے رب دا دین لوگاں تک پہنچانا، مومن دا کام ہے اللہ دے رسول دا پیغام اللہ دی مخلوق تک پہنچانا۔ کئی مفسرین ایسے مل گئے جیل وچ کتاباں لکھیاں، جیل وچ کتاباں لکھیاں۔ پروفیسر حافظ محمد سعید صاحب اس ٹائم بھی جیل وچ نے، اللہ انہاں دی حفاظت فرمائے، اللہ رہائی عطا فرمائے، اس ٹائم بھی جیل وچ نے، قرآن کریم دی تفسیر لکھ رہے ہیں، اس تو پہلے اس تفسیر سورہ توبہ لکھ چکے ہیں، تفسیر سورہ یوسف لکھ چکے ہیں، جیل دے اندر لکھی ہے۔ وقت امام احمد ابن حنبل، وقت بادشاہ نے جیل وچ محصور کر دیتا، پابندی لگا دیتی، گھر دے اندر نظر بند کر دیتا۔ احمد ابن حنبل دین دی تبلیغ واسطے اپنے گھروں باہر نہیں جا سکتا، تے گھر وچ بھی ملاقاتاں تے پابندی ہے، ملاقاتاں تے پابندی ہے، لیکن دین دی تبلیغ کتنا اہم فریضہ ہے، دین دی تبلیغ کتنی اہم چیز ہے، کتنی اہم چیز ہے، غور کرنا ذرا۔ حضرت امام احمد ابن حنبل گھر وچ معصور نے، ملاقاتاں تے پابندی ہے، شاگرد دی ڈیوٹی لگ گئی ہے، شاگرد دی، شاگرد فقیراں والا لباس پہندا ہے، فقیراں والا لباس پہن کے ہر دروازے تے آ کے منگدا ہے اللہ کے نام پہ کچھ دے دو۔ کئی دروازے گزر کے احمد ابن حنبل دے دروازے تے آندا ہے اللہ کے نام پہ کچھ دے دو، اللہ کے نام پہ کچھ دے دو۔ احمد ابن حنبل دے دروازے تے آ کے آٹا نہیں منگدا، روٹی نہیں منگدا، پیسے درہم دینار نہیں منگدا، دنیا دی دولت نہیں منگدا۔ احمد ابن حنبل دے دروازے تے روز کھڑا ہو کے، روز، جس کا نام امام بقی بن مخلد اندلسی رحمہ اللہ، اندلس تا 23,000 کلومیٹر دا سفر کر کے احمد ابن حنبل کو لائے، اور اس جگہ تے کرائے تے مکان رہ کے رہائش پذیر ہوئے احمد ابن حنبل دے دروازے تے آندے نے، اور آ کے کہندے نے اللہ کے لیے کچھ دے دو۔ احمد ابن حنبل رحمہ اللہ اس نو روٹی نہیں دیندے، اینو روپیہ تے پیسہ نہیں دیندے، بلکہ نبی پاک دیاں 5 حدیثاں، 3 حدیثاں، 7 حدیثاں روزانہ سنا دیندے نے۔ یہ سن کے پھر گزر جاندا ہے، پھر جا کے صدا لگاندا ہے اللہ کے نام پہ کچھ دے دو، اللہ کے نام پہ کچھ دے دو۔ لیکن اس دروازے تو روٹی نہیں منگدا، پیسے نہیں منگدا، دنیا دی دولت لے کے نہیں جاندا، اس دروازے تو بھیک وچ لے کے جاندا ہے تے سونے مصطفیٰ دیاں حدیثاں لے کے۔ حدیثاں امام صاحب رہا ہوئے، کئی ہزار لوگ استقبال واسطے دروازے تے آئے ہوئے نے۔ امام صاحب نے کہا رکو، سب تو پہلے اس شاگرد نال ملاقات کرانگا جڑا شاگرد بھیک دے اندر سونے مصطفیٰ دیاں حدیثاں پڑھ کے جاندا۔ لوگوں یہ دعوت، یہ تبلیغ، یہ بڑا عظیم مشن ہے۔ جیلاں چ رہیا، دنے صبح شام یہ رہیا، دعوت تبلیغ دا سلسلہ جاری رہیا، یہ رکیا نہیں۔ اج ساڈے معاشرے بے حیائی ود گئی ہے، ساڈے معاشرے بے شرمی ود گئی ہے۔ جتھے بہو حکومت دے گلے شکوے، جتھے بہو لوگاں دی کرپشن دے ذکر، جتھے بہو لوگاں دی بے ایمانی تے 2 نمبری دے گلے شکوے، جتھے بہو یہ ہوئی پیغام ملدا ہے 5 کلومیٹر دے تانوں 50 مسیتاں مل جان گیا، 5 کلومیٹر دے 5 بندے ایسے نہیں ملتے جنہ 5 بندیاں دا نام تسی لکھ کے کہہ سکو اے مردہ مر سکتا ہے 2 نمبری نہیں کرے گا۔
ਤੁਸੀਂ 5 ਬੰਦੇ ਐਸੇ ਨਹੀਂ ਦੱਸ ਸਕਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਤੁਸੀਂ ਇਹ ਗਿਣਤੀ ਨਾਲ ਕਹਿ ਸਕੋ ਇਹਦੇ ਤੇ ਮੌਤ ਆ ਸਕਦੀ ਹੈ, ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲ ਸਕਦਾ, ਇੱਥੇ ਮੌਤ ਆ ਸਕਦੀ ਹੈ, ਕਿਸੇ ਦਾ ਹੱਕ ਨਹੀਂ ਮਾਰ ਸਕਦਾ, ਐਸੇ ਬੰਦੇ ਨਹੀਂ ਮਿਲਣ। ਆਖਿਰ ਬے ਹयाई ਦਾ ਦੌਰਾ, ਆਖਿਰ ਜ਼ੁਲਮ ਜ਼ਿਆਦਤੀ 2 ਨੰਬਰੀ ਕਿਉਂ ਆਈ ਹੈ? ਵਜ੍ਹਾ क्या है? गुनाह करने वाले वध गए ने? नहीं लोगो, गुनाह करने वाले वधे नहीं, दावत देने वाले ने दावत देनी छड़ दी है। गुनाह तो रोकण वाले ने गुनाह तो रोकना छड़ दिता। असी अपने बुजुर्गों दियां, मैं बाहर दी क्या बात करा, जलालाबाद दी मस्जिद हुसैन बिन अली दे कई ऐसे बुजुर्गों दे हुण वाकया सुनिया। बाबा डंडा चुक के जदों गली च आउंदा सी, मुंडे अपनी खेड छड़ दिंदे सी। बाबा गली चों गुजरदा सी, वो औरतां जिन्हां दे सिर दे उत्ते दुपट्टा हुंदा सी लेकिन चेहरे ते पर्दा नहीं सी हुंदा, फौरी बाबे दे डर तो पर्दा कर लैंदी। एदा मतलब सी कुछ लोग है सन बुराई तो रोकण वाले, कुछ लोग है सन नेकी दा हुक्म देण वाले, वो लोग मर गए ने, बुराई वध गई है, नेकी कम हो गई है। अगर अज वो लोग फिर जिंदा हो जान या उन्हां लोगों दी औलाद विच कोई ऐसे लोग पैदा हो जान जिहड़े नेकी दा हुक्म देण लग पैण, जिहड़े बुराई तो रोकण लग पैण, ए बेहयाई खत्म हो जाएगी, ये जुल्म ज्यादती ते 2 नंबरी खत्म हो जाएगी। जरूरत है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इस खूबी नूं समझण दी। केड़ी खूबी? दाईए अल्लाह, अल्लाह दे नबी दी सब तो पहली खूबी क्या है कि अल्लाह दे नबी अल्लाह दे दीन दी दावत देने वाले, अल्लाह दे नबी अल्लाह दे दीन की तबलीग करने वाले से। मेरे बुजुर्गों, मेरे नौजवानों, खवातीन तशरीफ फरमा, मस्जिद निमरा दा मुनफरद पैगाम मैं तुहाडे सामने हर जुमे कोशिश होंदी है पेश करा। आज पैगाम लेके जाओ, अल्लाह दे दीन की दावत दे मुबल्लिग बन जाओ, अल्लाह दे दीन के दाई बन जाओ, बुराई खत्म हो जाएगी। झंडियां लगाने वाले, नबी पाक तो अपनी जान कुर्बान करने दे नारे लाने वाले, अशरा सीरत नबी मनाने वाले, ये लाइनां लगन वालियां ने, चाइना दियां लाइटां लग जाणगियां, नबी पाक नाल मुहब्बत दे दावे होणगे। ओए दावा मुहब्बत क्या है? नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, लोगो मन अहब्बानी मन अहब्बा सुन्नती फकद अहब्बानी। लोगों मेरे नाल मुहब्बत करने वाला वो नहीं जिहड़ा उच्चे उच्चे टप टप के नारे मारे। मन अहब्बा सुन्नती, मेरे नाल मुहब्बत करने वाला वो नहीं जेड़ा जेड़ा बंदा अपने घरां उच्चियां उच्चियां लाइटां लावे। मेरे नाल मुहब्बत करने वाला वो नहीं बड़े बड़े जलसे करावे। मेरे नाल मुहब्बत करने वाला वो नहीं बहुते अगे अगे बढ़ के रैलियां कड्डे। नहीं, मन अहब्बा सुन्नती फकद अहब्बानी, मन अहब्बा सुन्नती फकद अहब्बानी। लाइट लावे या ना लावे, रैलियां कड्डे या ना कड्डे, आपने फरमाया मेरे नाल हकीकत च मुहब्बत करने वाला वो है जेड़ा मेरे सुन्नत ते मेरे तरीके ते मेरी अदावां नाल मुहब्बत कर दे। मेरी सुन्नत, मेरी सच सुन्नत, सच बोलना नबी पाक दी सुन्नत है। जेड़ा सच नाल मुहब्बत करे हकीकत च उसे बंदे नबी पाक नाल मुहब्बत कीती। मन अहब्बा सुन्नती, जेड़ा मेरियां अदावां नाल, मेरियां हदीसां नाल, मेरी सुन्नत ते मेरे तरीके नाल प्यार करेगा, फकद अहब्बानी, यकीनन वो मेरे नाल मुहब्बत करेगा। मैं अपनी बात नहीं कर रहा लोगों, मैं किसी अपने मौलवी की बात नहीं कर रहा, मैं अपने मुल्ला का हवाला दिया, तुसी मेरा गिरबान पकड़ो। मैं अपने किसी मसलक दे मौलवी का हवाला दिया, तुसी मैनू रोको, जबान बंद रख। ये मिंबर रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मिंबर, ये आप दी सुन्नत है। इस जगह ते खड़े होके सोने मुस्तफा दा फरमान सुना। मैं तुहानू नबी पाक की हदीस सुना रहा। अल्लाह दे नबी ने फरमाया, मन अहब्बा सुन्नती, जिसने मेरी सुन्नत से मोहब्बत की फकद अहब्बानी, हकीकत में इसने ही मुझसे मोहब्बत की। वमन अहब्बानी, और जिसने मुझसे मोहब्बत की काना माइया फिल जन्ना, यही जन्नत में मेरे साथ होगा, यही जन्नत में मेरा पड़ोसी और मेरा हमसाया होगा। सुन्नत नाल मुहब्बत, तरीके नाल मुहब्बत। नबी अव्वल आ रहे हैं, नबी अलैहि सलाम दी सीरत दा जिक्र हर जगह ते होएगा। मैं समझना सिर्फ रबी अव्वल नहीं, रोज नबी पाक दी सीरत दा जिक्र नहीं, बल्कि हर घड़ी विच नबी पाक दी सीरत दा, हर कदम ते नबी पाक दी सीरत, हर बोल ते नबी पाक दी सीरत दा जिक्र होना चाहिए। वो सीरत सिफत क्या है नबी पाक दी? अल्लाह दे नबी दी सब तो पहली खूबी, कोई तुहानू पूछे नबी पाक दी सब तो पहली सिफत, सब तो पहली खूबी, सब तो पहली शान क्या है? तुसी कहो कि अल्लाह दे नबी दी पहली खूबी है वे अल्लाह दे नबी ने, अल्लाह दे रसूल ने। और रसूल ते नबी दा की माना होंदा है? अल्लाह दे दीन दी दावत देने वाला, रब दा पैगाम पहुंचाने वाला, अल्लाह दा रसूल ते अल्लाह दा नबी। अल्लाह ने नबी बना के दिया, अल्लाह
اللہ نے نبی علیہ السلام دی وفات پاک ہو چکی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہون دعوت نہیں دیندے اے دعوت کس دے ذمہ تہاڈے ذمہ میرے ذمہ نبی تے رستے تے چلن والا کون ہے جڑا اللہ دے نبی دی خوبی اللہ دے نبی دی صفت اللہ دے نبی دے طریقے تے آپ دی سنت پہ عمل کر رہے ہیں وہ طریقہ کیا ہے اللہ دے دین دی دعوت میں نہیں کہہ رہا اللہ دا قرآن ہے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اللہ فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک اے میرے محبوب پیغمبر اے میرے رسول بلغ تبلیغ کرو بلغ یبلغ دا معنی ہے کسے کول چل کے جانا کسے کول تر کے جانا کسے دے کول جا کے انہوں گل سمجھانا اے میرے نبی اپنے گھر وچ نہ رہو بلکہ بلغ ما انزل الیک من ربک سفر کرو علاقیاں چ جاؤ بستیاں چ جاؤ منڈیاں چ جاؤ لوگاں دے گھراں چ جاؤ بلغ ما انزل الیک من ربک جو کچھ اسی تواڈے تے نازل کر رہے ہاں اس چیز نو لوگاں تک پہنچا دیو اے میرے محبوب پیغمبر فإن لم تفعل فما بلغت رسالتہ اے میرے نبی جے تساں انج نہ کیتا تے سمجھو تساں رسالت دا حق ادا ہی نہیں کیتا جے تساں انج نہ کیتا سمجھو تساں رسول بنن دا حق ادا ہی نہیں کیتا میں نہیں کہہ رہا لوگو اللہ اپنے قرآن وچ کہہ رہا ہے اللہ کے فرماندا واللہ یعصمک من الناس اے میرے نبی تسی جا کے لوگاں دے دروازے کھڑکا کے منڈیاں تے گلیاں تے بازاراں دے اندر لوگاں دیاں بستیاں تے علاقیاں دے اندر جا کے اللہ دا دین سناؤ گے اے دا مطلب یہ نہیں کہ خوشی نال سن لین گے اے دا مطلب یہ نہیں کہ پیار نال تہاڈیاں گلاں سن لین گے نہ میرا پیغمبر لوگ تہاڈی مخالفت کرن گے لوگ تانوں تکلیفاں دین گے لوگ تانوں پریشان کرن گے لیکن تکلیف وچ آ کے پریشان نہیں ہونا میرا پیغمبر ٹینشن نہیں لینی اللہ یعصمک من الناس جو بندہ بھی اللہ دی زمین تے تہاڈی مخالفت کرے گا تانوں تکلیف دے گا تانوں ٹینشن دے گا میں رب دا وعدہ ہے ہر اس بندے نو ذلیل تے رسوا کراں گا تانوں اس دی تکلیف تو بچاواں گا تانوں اس پریشانی تو بچاواں گا تانوں اس ٹینشن تو بچاواں گا تہاڈی اکو ذمہ داری ہے لوگاں تک اللہ دا دین پہنچاؤ تہاڈی اکو ذمہ داری ہے لوگاں نو اللہ دے دین دی دعوت دیو اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ فرماتا ہے یا ایھا النبی اے میرے نبی اے میرے پیغمبر اے میرے سونے یار محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اے میرے نبی اساں تانوں بنا کے بھیجے شاہد بنا کے بھیجے مبشر خوشخبریاں دین والا بنا کے بھیجے نذیرا اللہ دے عذاب تے جہنم تو ڈران والا بنا کے بھیجے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اے میرے نبی اساں تانوں اللہ دی طرف بلاون والا بنا کے بھیجے ایتھے رک کے میں ایک پوائنٹ دی بات سمجھاواں گا اللہ فرماتا ہے وداعیا الی اللہ اللہ کی طرف بلانے والا اپنی مرضی سے نہیں باذنہ اس اللہ کی اجازت سے یعنی جو اللہ پیغام دے وہ پیغام دینا اپنی مرضی نال پیغام نہیں دینا اللہ نبی واسطے شرط لگا رہے ہیں میرا نبی اپنی مرضی مطابق تبلیغ نہیں کرنی بلکہ اللہ جو نازل کرے اللہ دی اجازت نال تبلیغ کرنی ہے اے دا مطلب ہے جھوٹے قصے کہانیاں سنا کے کوئی بندہ کہ میں تو اصلاح کے لیے بات کر رہا ہوں اے بندہ جھوٹا ہے اے اللہ دی طرف بلانے والا نہیں اللہ اپنے نبی واسطے پابندی لگا رہا ہے میرا نبی او دعوت دینی جیڑی دعوت دا اسی تانوں حکم دئیے او دعوت دینی جیڑی دعوت اسی تواڈے تے نازل کریے او دعوت دینی جیڑی دعوت دی اسی اجازت دئیے پھر کسے مولوی نو جھوٹے قصے تے کہانیاں دی اجازت
اجازت کیویں ملے گی؟ پھر اج دے کسے ملا نو جھوٹے واقعات سنا کے دعوت دین دی اجازت کیویں ملے گی؟ لوگوں من اے سمجھ آیا دعوت حق او دعوت ہے جیڑی دعوت اللہ والوں نازل ہوئی ہے۔ اللہ والوں بھلا کیڑی دعوت نازل ہوئی ہے؟ ایک اللہ دا قرآن ہے تے دوسرا سونے مصطفیٰ دا فرمان۔ تیسری چیز اللہ نازل کی تھی، بولو کوئی کتاباں چکی بھی، یہ کہاوت ہے، یہ قصہ ہے، یہ کہانی ہے، لوگوں کو قریب لانے کے لیے ہم بیان کریں دعوت اللہ نہیں، ایک تبلیغ رسول والی تبلیغ نہیں، ایک تبلیغ دین کی تبلیغ نہیں، باپیاں دے قصے تے کہانیاں تے واقعات پڑھ کے سنانا، جھوٹے واقعات، فلاں نے ایسے کر دیا، فلاں نے ایسے کر دیا، ایک دعوت اللہ نہیں۔ اللہ اپنے نبی نے کہہ رہے ہیں، میں نہیں کہہ رہا، لوگوں قرآن کہندا قرآن دی تے منو، کسی مسلک دی بات نہیں۔ وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، اللہ کی طرف بلانا ہے بِإِذْنِهِ، اس اللہ کی اجازت سے، اس اللہ کی مرضی سے۔ پچھلی آیت اللہ نے کیا؟ یا ایھا الرسول بلغ، اے میرے نبی تسی تبلیغ کرو، اپنی مرضی نال نہیں، ما انزل الیک من ربک، جو رب کی طرف سے آپ پر نازل ہوتا ہے اس کی تبلیغ کرنی ہے، اپنی مرضی سے تبلیغ نہیں کرنی۔ لوگوں تبلیغ کرنی ہے، اللہ دے نبی دی پہلی خوبی ہے تبلیغ کرنی ہے، لیکن تبلیغ کیڑی شے دی؟ قرآن دی تبلیغ، حدیث دی تبلیغ، اللہ دے نبی دے فرمان دی تبلیغ۔ ایک تبلیغ کرو، اور اس تبلیغ واسطے اساں تانوں رسول بنا کے بھیجے ہیں، نبی بنا کے بھیجے ہیں۔ اللہ دے پاک پیغمبر تے اللہ نے ایک اور مقام تے اپنے قرآن کریم دے اندر نبی پاک دی تبلیغ دا ذکر فرمایا۔ اللہ پاک نے بڑا خوبصورت اعلان فرمایا لوگو، اللہ پاک نے بڑا پیارا اعلان فرمایا لوگو۔ اللہ فرماتا ہے وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ۔ اللہ دی زمین تے بھلا اس تو زیادہ خوبصورت بات کے بھی ہو سکتی ہے جڑا اللہ واللوگاں نوں بلاوے، جڑا اللہ واللوگاں نوں دعوت دے اور اس چیز تے عمل بھی کرے، اس چیز تے عمل بھی کرے تے کہے کہ میں مسلماناں وچوں ہاں۔ اللہ دے محبوب پیغمبر نوں اللہ پاک نے ایک اور مقام تے قرآن نازل فرما کے حکم دیتا، اے میرے نبی انہاں نوں دسو قل ھذہ سبیلی، قل ھذہ سبیلی، اے میرا نبی انہاں نوں دسو اے میرا راستہ جو قرآن والا راستہ، حدیث والا راستہ، اے میرا راستہ جو ادعو الی اللہ، میں اللہ کی طرف بلاتا ہوں، یہی میرا راستہ ہے جو اللہ کی طرف بلانے والا اور دعوت دینے والا ہے۔ انا ومن اتبعنی، انا ومن اتبعنی، میں نہیں بلانا والا ومن اتبعنی، جڑا بندہ میری اتباع کرے گا، جڑا بندہ میری اطاعت کرے گا، جڑا بندہ میری فرمان برداری کرے گا، وہ بھی یہ ذمہ داری ہے، وہ بھی اللہ واللوگاں نوں دعوت دے گا، وہ بھی اللہ واللوگاں نوں بلائے گا، وہ بھی اللہ دے دین کی تبلیغ کرے گا۔ اللہ کے محبوب پیغمبر تے اللہ پاک نے کہو قرآن کریم کے اندر بات ارشاد فرمائی ہے، بلکہ نبی پاک کی آمد دا مقصد اللہ نے دسیا۔ اللہ فرماتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ فرماتا ہے اساں مومنین تے احسان کیتا، کیوں؟ کیونکہ مومنین وچ اساں انہاں دے وچوں ایک رسول بھیجیا، انہاں دے وچوں ایک پیغمبر بھیجیا۔ او رسول تے پیغمبر کیوں بھیجیا؟ او دی وجہ کی سی آن دی، او دا مقصد کیا سی آن دا؟ اللہ فرماتا ہے یتلو علیہم آیاتہ، اس پیغمبر دی آمد دا مقصد ہے لوکاں نوں اللہ دی آیات تلاوت کر کے سناوے، یعنی اللہ دا قرآن سناوے، ویزکیہم، اللہ دے قرآن دی وجہ تو، دین دی تبلیغ دی وجہ تو، دین دی دعوت دی وجہ تو انہاں دے سینے پاک ہون گے، انہاں نوں دین دی تعلیم دے، کتاب دی تعلیم دے، حکمت دی تعلیم دے، کیونکہ کھلی تے واضح گمراہی سن۔ گمراہی تو بچن واسطے ضروری ہے دین دی تبلیغ، بیماری تو بچن واسطے ضروری ہے دین دی تبلیغ، فتنیاں تو بچن واسطے ضروری ہے دین دی تبلیغ، تے نبوت تے رسالت دا حق ادا کرن واسطے ضروری ہے اللہ دے دین دی تبلیغ۔ کئی
مقامات تے اللہ پاک نے اپنے سونے محبوب پیغمبر نو پہلے دین دی تبلیغ واسطے تیار کیتا. لیکن سنو نماز تو پہلے جڑی شے فرض ہوئی ہے نا روزے حج زکات انہاں چیزاں تو پہلے جڑی شے فرض ہوئی ہے نا وہ دین دی تبلیغ ہے. اللہ دے دین دی تبلیغ صرف سنت نہیں لوگوں فرض ہے. فرض جو چیز اسی چھوڑ چکے ہیں نمازیوں بزرگوں اس بات میں یاد رکھو نماز تو پہلے اللہ پاک نے بلکہ دین دے ہر مسئلے تو پہلے اللہ پاک نے جڑی چیز فرض کی تھی وہ دین دی تبلیغ ہے وہ دعوت ہے وہ برائی تو روکنا ہے وہ نیکی دا حکم دینا ہے. میں نہیں کہہ رہا نبی علیہ السلام تے سب تو پہلی وحی کیا نازل ہوئی اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق. نبی علیہ السلام تے پہلی وحی نازل ہوئی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر ہے پریشانی دی حالت جسم تے کپ کپی تاری آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے گھر والی مومنین دی ماں خدیجہ رضی اللہ تعالی عنہ دے سامنے یہ سارا واقعہ بیان کیتا. لوگو نبی علیہ السلام نے ماں جی خدیجہ نے سہارا تے آسرا دیتا حوصلہ دیتا پریشان نہ ہو. ہن ذرا غور کرنا لوگو نبی علیہ السلام چادر اوڑھ کے اللہ دے پیغمبر کمبل اوڑھ کے لیٹ کے سو گئے کیونکہ نبی علیہ السلام دے جسم سے کپ کپی تاری سی. نبی علیہ السلام لیٹے ہوئے نے آپ سوئے ہوئے نے. لوگوں اللہ پاک نے دوسری اپنی وحی نازل فرمائی ہے. دوسری وحی کیا نازل کی تھی اللہ فرماتا ہے یا ایوہ المدثر اے میرا نبی چادر اوڑھ کے سو رہے ہو چادر اوڑھ کے آرام فرما رہے ہو اے چادر اوڑھنے والے پیغمبر قم فانظر. ہن سون دا وقت نہیں ہن آرام فرمان دا وقت نہیں. قم آپ کھڑے ہو جائیں قم تسی اٹھ پو فانظر. اللہ سونے اٹھ کے کی کرنے اللہ فرماتا ہے فانظر انہاں لوگاں نوں ڈراؤ اللہ دے عذاب تو ڈراؤ انہاں لوگاں نوں ڈراؤ جہنم تو ڈراؤ انہاں لوگاں نوں. کئی بندے آندے نے مولوی صرف ڈرائی رکھ دے نبی پاک تے پہلی جڑی وحی نازل ہوئی وہ ڈران دی نازل ہوئی لیکن صرف ڈران دی نازل نہیں ہوئی نال بشارت بھی نبی علیہ السلام نے اللہ پاک نے بشارت بھی دیتی ہے بلکہ زیادہ تے نبی علیہ السلام نے بشارتیں ہی سنائی. اللہ نے مبشر بنا کے بھیجا بشیر بنا کے بھیجا بشارتاں دین والے بنا کے بھیجا. لیکن اس موقع تے اللہ فرما رہے ہیں قم فانظر. نماز دا حکم ہلے نہیں آیا زکات دا حکم ہلے نہیں آیا دین دے کسے اور فریضے دا حکم ہلے نہیں آیا. کیڑی شے دا حکم آ رہے ہیں دعوت دا حکم آ رہے ہیں نیکی دی دعوت دین دا حکم آ رہے ہیں برائی تو روکن دا حکم آ رہے ہیں. قم فانظر اے میرے نبی کھڑے ہو جاؤ انہاں لوگاں نوں ڈراؤ اللہ دے عذاب تے غضب تے غصے تو ڈراؤ. نبی علیہ الصلوۃ والسلام تے اللہ پاک نے وحی نازل فرمائی اور اگلی وحی بھی ایک اور مقام تے اللہ پاک نے نازل کی تھی. اے میرے نبی اے جڑا ڈران دا آغاز کرنا ہے اپنے گھر وچوں تبلیغ دا آغاز کرنا ہے. اے نہیں کہ پتر بے نماز نے تے بابا جی نے پورا پٹھل بنیا ہویا پورا بیگ چاہتا ہویا تے افغانستان ترے نے تبلیغ کرنا ایران جاندے پے نے تبلیغ کرنا. اوے اپنے گھر دین اے نہیں کہندا وے کام کار چھڑ دیو تے تر پو او علاقے وچ ادھر جاندے پے ادھر جاندے پے ادھر جاندے. اوے اپنے محلے عجیب بات ہے میرے گھر دا سامنا نمازی بے نماز ہے میرے گھر دے سامنے رہن والا بندہ بد عقیدہ ہے میرے گھر دا سامنے رہن والا بندہ او اللہ دا نافرمان ہے ساریاں برائیاں او دے شامل. میں اینو کدی نماز دی دعوت دیتی کوئی نہیں تے میں تریا ہویا سیالکوٹ. ساڈے کئی مولویاں وچ بھی عادت ہے یقین منو اپنے قریب دے محلے وچ کوئی انہاں دے پیچھے نماز پڑھن نوں تیار نہیں ایسی دعوت دیندے نے. اپنے قریب دے محلے وچ کسے دے جنازے جان نوں تیار نہیں اپنے قریبی محلے کسی دی بیمار پرسی کرن نو تیار نہیں اپنے قریب دے اندر کسی دے نال اخلاق نال بات کرن نو تیار نہیں. تے پورا پاکستان پھر کے خطیب پاکستان بن گیا پورے پاکستان نے دعوت دیتی پھر. لیکن ساڈے جڑے محدثین نے الحمدللہ ساڈے جڑے اساتذہ نے الحمدللہ ساڈے جڑے سلف صالحین نے جڑے الحمدللہ ساڈے جڑے اسلاف نے الحمدللہ انہوں نے سانو یہی بات سکھائی ہے انذر عشیرتک الاقربین پہ عمل کر دے ہوئے. سب تو پہلے اپنے قریبی احباب دعوت دو انہوں دے دکھ سکھ شریک ہو انہوں دے معاملات انہوں دے سہارے بنو انہوں دے آسرے بنو.
انہاں نوں حوصلے دیو، انہاں دی بیمار کرسی کرو، انہاں نوں دین دی دعوت دیو، انہاں نوں دین دی تبلیغ کرو۔ سب تو بہترین اور سب تو خوبصورت انداز بھی یہ ہے، اللہ دے محبوب پیغمبر نوں اللہ پاک نے حکم دیتا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اے میرے نبی تسی دعوت دینی ہے، اپنے قریبی احباب کو دعوت دا آغاز کرو۔ نبی علیہ السلام نے آغاز کیتا لوگو، پھر ایک دعوت اتنی پھیلی ایک جگہ تو نہیں لوگو۔ نبی علیہ السلام نے جس موقع تے موقع ملیا، جس وقت اندر موقع ملیا، جس حال اندر موقع ملیا، ہر حال اندر اللہ دے پیغمبر نے تبلیغ کی تھی، چھوٹیاں نو تبلیغ، بڑیاں نو تبلیغ، خواتین نو تبلیغ۔ جس موقع تے اللہ دے پیغمبر نے محسوس کیتا ایک کام غلط ہو رہا ہے، ایک بات ٹھیک نہیں، فوری طور پہ اللہ دے پیغمبر نے روکیا۔ تسی نبی علیہ السلام دی پہلی دعوت تے غور کرو۔ نبی علیہ السلام نے اپنے سارے رشتہ داراں نو جمع کیتا، جمع کر کے انہاں دا کھانا پکایا، بکرے دی دعوت کیتی، میٹھا شربت پلایا۔ اللہ دے پیغمبر نے کھانا کھلا کے نبی علیہ السلام نے اللہ دے دین دی دعوت پیش کی لوگوں۔ نبی علیہ السلام دی اس دعوت نو ٹھکرا دیتا گیا رشتہ داراں نے۔ ایک چھوٹے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ 9 سال دی عمر دے انہاں نے اللہ دے پیغمبر دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے۔ خواتین وچوں اما خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی گھر والی اللہ دے پیغمبر دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئی۔ یاراں وچوں سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے۔ غلاماں وچوں سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے۔ اللہ نے شاناں کیا دتیاں، اللہ نے عظمتاں کیا دتیاں۔ جڑا علی نال محبت کرے او دی محبت نبی پاک نال، علی نال اللہ بھی محبت کر دے، اللہ دے نبی بھی محبت کر دے نے۔ شاناں کیا ملیاں، جدے واسطے جنت دے ہتھاں دروازے کھلے او دا نام ابو بکر ہے۔ شاناں کیا ملیاں، آسمان تو اللہ دے سلام آ رہے ہیں، جبریل دے سلام آ رہے ہیں۔ اما خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا نو شاناں کیا ملیاں، سارے صحابہ کرام وچوں واحد صحابی سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دا نام لے کے اللہ پاک نے قرآن کریم دے اندر ذکر فرمایا۔ اے شاناں ملیاں، اے عظمتاں ملیاں۔ اللہ دے پیغمبر نے دعوت دیتی، انہاں دعوت نو قبول کیتا، لیکن نبی پاک دی دعوت کسے خاص علاقے واسطے نہیں، کسے خاص بستی یا برادری واسطے نہیں، خاص طبقے واسطے نہیں۔ جس موقع تے اللہ دے نبی نو موقع ملیا، اللہ دے نبی اللہ دے دین دی دعوت سنا دے گئے، لوگاں تک اللہ دے دین دا پیغام پہنچا دے رہے۔ اور یاد رکھو لوگوں، میں ایک اور بات بھی کراں، نبی علیہ السلام دی امت دے اندر شامل ہونے واسطے دین دی دعوت دینا ضروری ہے، نبی پاک دا امتی بنن واسطے بھی دین دی دعوت دینا ضروری ہے۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن اس بات پہ شاہد ہے۔ اللہ فرماتا ہے کنتم خیر امہ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر، تم ہی سب سے بہترین امت ہو۔ نبی پاک کی امت سب سے بہترین امت، لیکن اس امت کی نشانی کیا ہے؟ تأمرون بالمعروف، نشانی ہے نیکی کا حکم دینے، وتنہون عن المنکر، نشانی ہے کہ برائی تو روک دینے، نیکی دا دعوت دین والا، برائی تو روکن والا نبی پاک دا امتی ہوندا ہے۔ جس بندے نے فریضہ چھوڑ دیتا، جس بندے نے عبادت چھوڑ دیتی، جس بندے نے نیکی چھوڑ دیتی، جڑے بندے نے دعوت دین دا کم نہیں کیتا، سمجھو نے اپنے آپ نے نبی پاک دی امت تو دور کر لیا ہے، اپنے آپ نے نبی پاک دی امت تو علیحدہ کیتا ہے۔ پھر ایک اور بات سنا لو، خسارے تے گھاٹے تو بچن واسطے بھی ضروری ہے کہ اللہ دے دین دی دعوت دی جائے۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن اس بات پہ شاہد ہے۔ اللہ فرماتا ہے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر والعصر، عصر کی قسم یعنی زمانے کی قسم یا عصر کے وقت کی قسم، ان الانسان لفی خسر، بے شک انسان خسارے میں ہے۔ میں نہیں کہہ رہا، اللہ قسم اٹھا کے کہہ رہے ہیں انسان خسارے اندر، انسان نقصان اندر، انسان گھاٹے اندر۔ 4 قسم دے
بندے نے جنہاں نوں اللہ نے خسارے تو بچا لیا, جنہاں نوں اللہ نے گھاٹے تو بچا لیا, جنہاں نوں اللہ نے نقصان تو بچا لیا. کہڑے بندے؟ الا الذین آمنوا, پہلا وہ بندہ جڑا ایمان لے کے آوے, وعملوا الصالحات, ایمان لے آن تو بعد چنگے عمل کرے, نیک عمل کرے. لیکن اللہ پاک نے چنگے عملاں دا ذکر کرن تو بعد نماز بھی تے چنگا عمل ہے یارو, روزہ بھی تے چنگا عمل ہے, تلاوت بھی تے چنگا عمل ہے, دین دے کسی اور چیز تے عمل کرنا یہ بھی تے چنگا عمل ہے, حج بھی تے چنگا عمل ہے, صدقہ خیرات بھی تے چنگا عمل ہے. لیکن اللہ پاک نے چنگے اعمال دا ذکر کرنے ہوئے ایتھے نماز دا ذکر نہیں کیتا, ایتھے اللہ پاک نے روزے تے حج دا ذکر نہیں کیتا, ایتھے اللہ پاک نے سب تو پہلا جڑا چنگا عمل دسے وہ دین دی تبلیغ ہے, وہ حق دی دعوت ہے. اللہ فرماندا ہے وَعَمِلُوا الصَّالِحَاتِ, نیکی نیک کم کرنے نے, چنگے عمل کرنے نے. وہ کیڑے نیک کم تے چنگے عمل؟ اللہ فرماندا ہے وَتَوَاصَوْا بِالْحَقِّ, نیکی دی دعوت دینا, حق دی دعوت دینا, چنگی بات دی لوگاں نوں دعوت دینا, اللہ دے دین ول دعوت دینا, لوگاں نوں اللہ دے دین ول بلانا. وَتَوَاصَوْا بِالصَّبْرِ, صبر دی تلقین کرنا. اللہ پاک نے اچھا عمل دسیا اور نقصان تو بچن لئی, گھاٹے تو بچن لئی, خسارے تو بچن لئی ضروری ہے کہ اللہ دے دین دی تبلیغ کی جائے. میں گزارش کر رہا سا, نبی علیہ السلام نے ہر موڑ تے ہر موقع تے اللہ دے دین دی تبلیغ کی ہے. حبشے دا غلام ہے بلال, امیہ دا غلام ہے, حبشے دا رہن والا ہے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نوکر امیہ دا, بلال غلام امیہ دا, کلمہ نہیں پڑھیا, اسلام قبول نہیں کیتا. نبی پاک دے کول ہی چل کے گئے, دعوت دیتی, بلال کلمہ پڑھیا تے مسلمان ہویا. نبی پاک دی اس دعوت دی وجہ تو اللہ نے شان کیا دیتی, چلتا زمین پہ قدمہ دی آہت اللہ دی جنت سنائی دے رہی ہے. لوگوں دین دی برکت نال, دعوت دین دی برکت دے نال, تبلیغ دی برکت دے نال, بلکہ ایتھے رک نہیں گئے. اللہ دے پیغمبر چھوٹے چھوٹے بچیاں تک بھی اللہ دے دین دی دعوت پہنچائی, چھوٹے چھوٹے بچیاں تک بھی دین دا پیغام پہنچایا. تسی واقعہ سنیا نہیں, صحیح بخاری دے حوالے نال نبی علیہ الصلوۃ والسلام چھوٹا جا معصوم بال, یہودیاں دا بال, اللہ دے پیغمبر دی خدمت کرنے والا خادم نبی علیہ السلام نے دیکھیا, پتہ نہیں کتنے گئے. اللہ دے پیغمبر نے پتہ کروایا, بیمار ہے یا رسول اللہ, اس وجہ تو تہاڈی خدمت واسطے حاضر نہیں ہو رہا. اللہ دے نبی اپنے صحابہ نوں نال لے کے یہودی دے دروازے تے پہنچ گئے. اس یہودی دے دروازے دا کنڈا کھڑکایا, باہر آیا. نبی علیہ السلام نے فرمایا تیرے بیٹے دا پتہ لین واسطے آیا, تیرے بیٹے دی عیادت کرنے واسطے آیا. نبی علیہ السلام اپنے گھر وچ لے گیا. اور یاد رکھنا لوگوں, سب تو زیادہ اللہ دی زمین تے نبی پاک کی مخالفت یہودیاں نے کی ہے. عیسائی بھی مخالف سن, مشرک بھی مخالف سن, لیکن جتنی مخالفت یہودیاں نے کی تھی اتنی کسی بھی نہیں کی تھی. جتنے دکھ یہودیاں نے دیتے اتنے کسی بھی نہیں دیتے. اللہ دے پیغمبر یہودی کا بیٹا بیمار ہے اور وہ بھی مسلمان نے, یہودی بیٹا ہے, یہودی بچہ ہے. اللہ دے نبی کی عیادت واسطے اس کے گھر گئے. اللہ دے پیغمبر بیٹھ کے سار, اللہ دے پیغمبر دی حدیث کے الفاظ میں لوگ یہ سر دے قریب بیٹھے. نبی علیہ السلام سر دے قریب بیٹھ کے پہلا جملہ ارشاد فرما, یا غلام سلم, اے پیارے بیٹے, اے غلام اسلام قبول کر لے, اے بیٹے اسلام قبول کر لے. اس بیٹے نے اپنے باپ وال نظر اٹھا کے دیکھا, باپ حالانکہ یہودی ہے, باپ حالانکہ کلمہ نہیں پڑھیا, نبی پاک کا دشمن ہے, لیکن اللہ کے پیغمبر بھی اس محبت کے پیار والے انداز کو اتنا متاثر ہویا, دعوت تو اتنا متاثر ہویا, خود کلمہ نہیں پڑھیا لیکن اپنے بیٹے نو کلمہ پڑھن دی اجازت دے رہے ہیں. اتے ابو القاسم, اتے ابو القاسم, اے پیارے بیٹے ابو قاسم محمد صلی اللہ علیہ وسلم دی بات من لے. انہیں کلمہ پڑھیا. حدیث پاک کے الفاظ میں اللہ کے پیغمبر جو یہودی کے گھر تو باہر آئے لوگوں, نبی علیہ الصلوۃ والسلام اللہ آسمان وال دیکھ کے کہنے لگے الحمدللہ الحمدللہ
اللہ انقذہ من النار۔ اللہ سونے تیرا لکھ لکھ شکر ہے کہ تو ایک بچے نو جہنم دی اگ تو بچا رہے۔ اللہ تیرا لکھ لکھ شکر ہے میری دعوت دی وجہ تو ایک بچہ جہنم دی بھاگ تو بچ گیا۔ کاش کہ ایسا درد تہاڈے دل اندر بھی آ جائے، کاش کہ ایسا درد میرے دل دے اندر بھی آ جائے۔ پانی پلانا بھی صدقہ ہے، کھانا کھلانا بھی صدقہ ہے، انسانیت دے نال ہمدردی ہے، کپڑے پوانا بھی انسانیت دے نال ہمدردی ہے۔ لیکن لوگوں سب تو بڑی ہمدردی کھانا کھلانا نہیں، سب تو بڑی ہمدردی کسی نو مکان دینا نہیں، سب بڑی ہمدردی کسی نو لباس پہنانا نہیں، سب تو بڑی ہمدردی ہے کسی نو توحید دی دعوت دے دو، کسی نو نبی پاک دی رسالت دی دعوت دے دو۔ سب تو بڑی ہمدردی ہے وہ جہنم تو بچ جائے گا، اللہ دے عذاب تو بچ جائے گا، نار تو بچ جائے گا، آگ تو بچ جائے گا، ہمیشہ ہمیشہ دی تباہی تو بچ جائے گا۔ وہ کس طریقے بچے گا؟ وہ اللہ دے دین دی دعوت کے ذریعے بچے گا۔ وہ کس طریقے بچے گا؟ اللہ دے دین دی تبلیغ کے ذریعے بچے گا۔ نبی علیہ السلام نے ایک موقع تے نہیں بلکہ جس جگہ تے موقع ملیا اللہ دے پیغمبر نے تبلیغ کی تھی۔ حضرت برائی بن عازب رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے ایک ایسی قبرستان دے اندر انصاری صحابی دا جنازہ لے کے گیا، قبر بنن دے اندر ہلے تھوڑی جی دیر سی، نبی علیہ السلام نیچے بیٹھ گئے، اللہ دے پیغمبر دے ہاتھ مبارک دے اندر سوٹی سی زمین نو کھریب رہے سن، اللہ دے پیغمبر دی اکھاں وچوں آنسو بہ رہے سن۔ نبی علیہ السلام زمین نو کھریب دے ہویا اپنے صحابہ نو جمع کیتا اور اپنے صحابہ نو جمع کر کے نبی علیہ السلام نے فرمایا استعیذوا باللہ من عذاب القبر، اے میرے صحابہ اللہ پاک کو عذاب قبر تو پناہ منگو، اللہ پاک دے کولو عذاب قبر تو بچن دیاں دعاواں کیتا کرو۔ ایک اور حدیث کے الفاظ نے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جتھے اج انصاری صحابی دفن ہون واسطے آئے ایدی قبر وچ تیرے ایک وقت ایسا بھی آنے والا ہے تساں بھی اس قبر دے اندر آنا، اس قبر دی تیاری کر کے آؤ، اس قبر دے عذاب تو بچن دا سامان بنا کے آؤ۔ جس موقع تے بھی نبی پاک نو موقع ملیا ہر موقع تے آپ نے اپنی امت کی اصلاح کی تھی، ہر موقع تے آپ نے اپنی امت نو خیر دی دعوت دیتی۔ ایک اور حدیث دے اندر آندا ہے نبی علیہ السلام اپنے صحابہ نال سفر کر رہے نے، دوران سفر نبی علیہ السلام نے راستے دے اندر ایک بکری دا مردہ بچہ دیکھیا، نبی علیہ السلام نے اشارہ کر کے فرمایا اے میرے صحابہ کیا تسی جان دے نہیں ایدی قدر و قیمت کی ہے؟ اللہ دے نبی ایدی قدر ہوندی تے بھلائی نو گھر والے باہر سٹ دیندے، اللہ دے نبی ایدی قدر ہوندی بھلائی نو دے گھر والے رستے تے سٹ دیندے، اللہ دے نبی ایدی کوئی قدر نہیں، ایدی کوئی قیمت نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ الدنیا احون واللہ، الدنیا احون واللہ، جویں گھر والیاں دے نزدیک اس بکری دے مردہ بچے دی کوئی حیثیت نہیں سی، کوئی قیمت نہیں سی، انہوں رستے تے سٹ گئے نے، گھروں باہر سٹ گئے نے۔ میرے صحابہ اللہ دے نزدیک اس دنیا دی بھی کوئی حیثیت نہیں، اللہ دے نزدیک اس دنیا دی بھی کوئی قدر نہیں، اللہ دے نزدیک اس دنیا دی کوئی قیمت نہیں۔ اس لیے اللہ فرماتا ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، اے میرے نبی تواڈے تے جو بھی نازل کیتا جائے اودی تبلیغ کرو۔ اور ہر موقع تے اللہ دے نبی نے تبلیغ کیتی ہے۔ نبی علیہ السلام سفر کر کے گئے طائف کا، کتنا لمبا سفر لوگوں اور کتنی اونچائی دا سفر، کئی ہزار میٹر دی اونچائی دا سفر۔ اللہ دے پیغمبر اس جگہ تے گئے، اس وقت دے بادشاہ نے دین دی دعوت دیتی، اس بدبخت نے نبی پاک دی گستاخی کی تھی، کہنے لگا تسی لبے سو اللہ دے دین دی دعوت دین واسطے اللہ پاک نے انہیں اپنے نوجوان پیچھے لگائے، انہیں پتھر مارے، اللہ دے نبی اتنے زخمی ہو گئے لوگ۔ نبی علیہ السلام دی جوتی مبارک اللہ دے پیغمبر دے خون دے نال، اللہ دے پیغمبر دے خون دے نال بھر گئی۔ حضرت زید کہنے نے نبی علیہ السلام بے ہوش ہو کے غشی تاری ہو گئی، اللہ دے پیغمبر ایک درخت پہ سہارا لے کے بیٹھ گئے، آسمان کو جبریل امین ہے اللہ دے نبی نہیں
آیا پہاڑاں والا فرشتہ بھی لے کے آیا ذرا دے نال کرو گل بات پہاڑاں والا فرشتہ کہن لگا اللہ دے نبی جے اجازت دیو انہاں نوں کچل کے رکھ دئیے جے اجازت دیو انہاں دا رگڑا کڈ کے رکھ دئیے جے تسی اجازت دیو انہاں نوں پیس کے رکھ دئیے اللہ دے نبی نے اس موقع تے کیا فرمایا اللہم اہدی قومی فإنہم لا یعلمون اللہ میں انہاں نوں رگڑ کڈھان واسطے نہیں آیا انہاں دے ٹکڑے ٹکڑے کرن واسطے نہیں آیا میں تے انہاں نوں تیرے دین دی دعوت دین واسطے آیا اللہ میں دعوت دے دتی ہے انہاں منی کوئی نہیں میری دعا ہے تو آپ ہی ہدایت عطا فرما دے دل دے اندر تڑپے لوگ جہنم تو بچ جان کتنی بڑی تڑپے ایک غلام ہے ایک عیسائی دا غلام ہے لوگوں ان ترس آیا کہ بندہ ہے غشی تاری ہوئی ہے پیاسا بیٹھا ہے یہ لے کے آیا نبی پاک دے کول کوئی انگور تے پانی لے کے آیا نبی پاک نے پلایا تسی آپ سوچو زخمی حالت ہوئے بندے تے غشی تاری ہوئے اس موقع تے بھلا دعوتاں کتھے یاد رہنیاں نے تبلیغاں کتھے یاد رہنیاں نے ہاں ساڈی واری ہوئے تے نہیں یاد رہنیاں لیکن اللہ دا نبی ہوئے تے اپنی فکر نہیں بلکہ اگلے دی فکر ہوندی انگور کھلان والے بندے نو کہن لگے اللہ دے دین دی دعوت لے کے آیا سا انہاں نہیں منی تو من لے اللہ دے دین دی دعوت لے کے آیا سا انہاں تسلیم نہیں کی تو تسلیم کر لے اللہ دی جنت دی دعوت قبول کر لے انہیں نبی پاک دی دعوت قبول کی تھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اللہ دے نبی خوش ہو گئے اللہ میں تیرے پہ راضی ہوں تیرا لکھ لکھ شکر ہے کہ اے بندہ بھی جہنم دی آگ تو بچ گئے اے بندہ بھی جہنم دی بھاگ تو بچ گیا کتنی کڑی کڑی فکر نبی پاک دی دساں اللہ دے نبی نو دین دی دعوت دا کتنا بڑا فکر اللہ دے نبی نو دین دی دعوت دی کتنی بڑی فکر ایک اور موقع تے لوگوں نبی علیہ الصلوۃ والسلام کتنی بڑی دعوت اللہ دے پیغمبر دا جسم مبارک اتنا لاغر ہو چکا بخار دی وجہ تو اللہ دے پیغمبر کو اٹھیا نہیں جاندا آپ کو چلیا نہیں جاندا مسجد جا کے نبی پاک نماز ادا نہیں کر سکدے لیکن سنو میرے پیغمبر دی طریقہ میرے پیغمبر دی فکر سنو میرے پیغمبر دی خوبی دعوت دینا ایک کتنی بڑی طرف سے نبی پاک دی آپ نے غسل دیتا گیا 7 کنواں دے پانی دے نال 7 کنواں دے پانی دے نال تھوڑا جی طبیعت بہتری آئی پھر اٹھن لگے نبی علیہ السلام نے پھر غشی تاری ہو گئی پھر نبی علیہ السلام نے غسل دیتا گیا کئی مرتبہ غسل دیتا گیا تھوڑی جی طبیعت بہتری آئی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تو بندیاں دے کنیاں دے سہارے دے آسمان دے اللہ دے پیغمبر آسمان دے نیچے میں 2 بندیاں دے کنیاں دے سہارے سے رب دا آسمان منظر دیکھ رہے لوگوں چلیا نہیں جانا 2 بندیاں دے کنیاں دا آسرا لے کے اللہ دے نبی جا رہے ہیں مسجد دے اندر صحیح بخاری دے حدیث دے الفاظ میں نبی پاک دے قدم مبارک زمین تے انج گرسٹ رہے نے کہ نبی پاک دے قدماں دے نال زمین تے لکیراں بن گئیاں چلیا نہیں جانا لیکن مسجد جا رہے ہیں کیڑی چیز واسطے اللہ دے دین دی دعوت دین واسطے کیڑی چیز واسطے رب دے دین دی تبلیغ کرن واسطے اللہ دے نبی مسجد چائے بیٹھ کے نماز ادا کی تھی منبر پہ تشریف لے کے آپ نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اللہ لعنت کرے یہودیاں تے اور عیسائیاں تے اتخذوا قبور انبیائہم مساجدا میرے صحابہ انہاں نبیاں دی قبراں نوں سجدہ گاہ بنا لے انہاں نبیاں دی قبراں تے سجدے شروع کر دیتے ہیں توحید کی دعوت دین واسطے آئے کیڑی حالت کے اندر کہ چلیا نہیں جانا میں آخری وقت کی بات کراں نبی علیہ السلام سے اتنا بخار تیز بخار کہ عام بندے نو ایک بندے نو جتنا بخار آندا ہے نبی پاک نو 2 بندیاں دے برابر بخار آندا سی اتنا تیز بخار نبی علیہ السلام دی گھر والی مومنین دی ماں پٹیاں پسا کے کپڑا گیلا کر کے آپ دے ماتھے مبارک پہ رکھ رہی نے تاکہ نبی علیہ السلام دی طبیعت بہتر ہوئے ماں جی فرمانیاں نے میں اللہ دے پیغمبر نو ویکھیا نبی پاک دے ہونٹ مبارک ہل رہے نے لیکن اللہ دے پیغمبر دی آواز باہر نہیں آ سکدی میں نبی پاک دے ہونٹ مبارک دے نال آپ دے منہ دے قریب اپنا کن کیتا سنا تے صحیح اللہ دے پیغمبر کی فرما رہے نے نبی پاک اس موقع تے اللہ دے دین دی دعوت دے رہے سن کیا دعوت ہے الصلاۃ وما ملکت ایمانکم
جماعکم او میری امت دے لوگو نماز نہ چھوڑیا جے نماز نہ چھوڑیا جے وما ملکت ایمانکم تے اپنے تو ماتحت لوگاں دا غریب لوگاں دا بھی خیال رکھیا جے میں پیغام دینا چاہنا لوگو نبی پاک دی نبوت دا آغاز بھی اللہ دے دین دی دعوت تو آپ دی نبوت دا اختتام نبی علیہ السلام دی زندگی دا اختتام بھی اللہ دے دین دی دعوت تو اللہ دے نبی دی زبان دا پہلا جملہ بھی اللہ دے دین دی دعوت نبی پاک دی زبان مبارک دا آخری جملہ بھی اللہ دے دین دی دعوت پیغام مل رہے لوگو رزق روٹی کمانا اتنا ضروری نہیں دنیا دے پیسے اکٹھا کرنا اتنا ضروری نہیں دنیا دا مال اتنا ضروری نہیں جتنی اللہ دے دین دی دعوت ضروری ہے جتنی اللہ دے دین دی تبلیغ ضروری ہے میں مفتی مقامہ میں دین دی دعوت دی اہمیت تواڈے سامنے پیش کراں اللہ دے پیغمبر نے مکہ پاک میں اندر دین کی دعوت کا سلسلہ شروع کیتا لوگوں نے بڑے بڑے حربے استعمال کیتے ابو طالب نے آ کے شکایتاں کیتیاں اللہ دے نبی نہ مننے دھمکیاں لگائیاں نبی پاک نہ مننے انہاں نے ساحر تے مجنون آکھیا اللہ دے نبی نہ مننے نبی پاک نے تانے مارے نبی پاک انہاں دی گل نہ منی اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح بخاری دا حوالہ نبی پاک دے گل مبارک دے اندر آپ دی گردن مبارک دے اندر رسا پا کے گھسیٹیا گیا اللہ دے نبی مکے دی گلیاں میں اندر اللہ دے نبی نے پھر بھی دین دی دعوت نہ چھوڑی حتیٰ کہ صدیق آ کے کہنے لگے کیوں مار دے اس ہستی نو جڑی ہستی دی دعوت ہے ان یقول ربی اللہ ان یقول ربی اللہ جڑا رب دی طرف بلان والا ہے جڑا اللہ دے دین دی دعوت دینے والا ہے کیوں ظلم کر رہے ہو ہستی تے انہاں دا ایک ہی مطالبہ سی مشرکین دا کہ دین دی دعوت نہیں دینی پڑھو جنہیں مرضی نمازاں پڑھ لے سانو کوئی اعتراض نہیں کرو جنہیں مرضی عبادت کر لو سانو کوئی اعتراض نہیں لیکن سارے بچیاں نوں دعوت نہیں دینی سارے رشتہ داراں نوں دعوت نہیں دینی سارے عزیز و اقرباء نوں دعوت نہیں دینی لیکن لوگوں نبی پاک نے ہر ظلم گوارا کیتا ہر مخالفت گوارا کیتی تانے سنے اللہ دے پیغمبر نے ہر مشکل برداشت کیتی اللہ دے دین دی دعوت نہ چھوڑی حتیٰ کہ اس حد تک آ گئے انہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے گھروں پہ گھر دیتا لیکن اللہ دے نبی نے دین کی دعوت نہ چھوڑی نبی پاک کے صحابہ نے سولیاں پہ لٹکایا گیا لیکن پھر بھی دین کی دعوت نہ چھوڑی آپ کے صحابہ نے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے لیکن پھر بھی اللہ دے نبی نے دین کی دعوت نہ چھوڑی وہ آفر لے کے آئے ابو طالب دے کول انہوں آکھو رشتہ منگے سی رشتہ دینے تیار ہاں انہوں آکھو پیسے منگے سی پیسے دینے تیار ہاں اپنے بھتیجے نوں آکھو دنیا دی بادشاہی منگے سرداری منگے اسی سرداری دینے تیار ہاں اکو مطالبہ کہ دین دی دعوت نہ دے اکو مطالبہ کہ دین دی تبلیغ نہ کرے سنے لوگوں میرے نبی دا پیغام چاچا ابو طالب ہے اللہ دے نبی کول اے بھتیجے منگ کی منگنا چاہنا ہے رشتہ منگے تو دینے تیار ہے منگ کی منگنا چاہنا ہے دنیا دی دولت منگے تو دینے تیار ہے منگ کی منگنا چاہنا ہے جب دنیا دی سرداری منگے تو دینے تیار ہے تو ایک کوئی مطالبہ ہے کہ دین دی دعوت چھوڑ دے نبی پاک کا جواب سنن لوگوں عہدیاں دی خاطر نوکری بچان دی خاطر دین دی اسی دعوت ایتھے گل نہیں کرنی نوکری دا مسئلہ ایتھے گل نہیں کرنی دکان دا مسئلہ ایتھے گل نہیں کرنی کاکی دا مسئلہ ایتھے گل نہیں کرنی سیاست دا مسئلہ ایتھے گل نہیں کرنی ووٹاں دا مسئلہ ایتھے دعوت دے دیتی مسئلہ بیان کیتا کہ لوگ دور ہو جان گے سنو میرے پیغمبر دی کیا سنت تے طریقہ ہے لوگوں اللہ کے نبی نے فرمایا چاچا میرے ایک ہاتھ دے اوپر آسمان دا سورج لے آ کے رکھ دین تے میرے دوسرے ہاتھ دے اوپر آسمان دا چند لے آ کے رکھ دین تے مطالبہ کرن اللہ دے دین دی دعوت چھوڑ حالانکہ جو ہو نہیں سکتا آسمان دا سورج کسے بندے دے ہاتھ پہ آ جائے آسمان دا چند کسے بندے دے ہاتھ پہ آ جائے انج ہو نہیں سکتا اگر ایسا ہو بھی جائے آسمان دا سورج میرے ہاتھ پہ آ بھی جائے آسمان دا چند میرے ہاتھ پہ آ بھی جائے چاچا پھر بھی میرا اعلان سن کچھ دا کچھ ہو سکتا ہے آسمان دا سورج زمین پہ آ سکتا ہے چند زمین پہ آ سکتا ہے دونوں میرے ہاتھ پہ آ سکتے ہیں لیکن محمد اللہ دے دین دی تبلیغ نہیں چھوڑ سکتا محمد اللہ دے دین دی دعوت نہیں چھوڑ سکتا کیونکہ اللہ دا حکم ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک اے میرے نبی تہاڈے تے حکم ہے کہ تساں میرے دین دی تبلیغ کرو
یہ پہلی خوبی ہے نبی پاک دی، پہلی صفت ہے نبی پاک دی، کی کرنی ہے اللہ دے دین دی دعوت دے۔ یاد رکھو لوگو، اگر دعوت نہ دیتی، سونے مصطفیٰ دی صحیح حدیث سوڑے سامنے پیش کرا، اگر دعوت نہ دیتی، پہلی گل تے وے نبی پاک نے جتنیاں مشکلات برداشت کیتیاں نے کیڑی شے دی وجہ تو سارے بول کے دسو؟ نمازاں پڑھن دی وجہ تو نہیں، نمازاں پڑھن دی اجازت سی، نیکی دی وجہ تو نہیں، نیکیاں تے نبی پاک پہلے بھی کرتے رہے، دعوت دی وجہ تو ساریاں جنگاں ہوئیاں، صحابہ اپنیاں جاناں دیتیاں دعوت دی وجہ تو، دعوت دی وجہ تو، گھر چھوڑے دعوت دی وجہ تو، دین دی تبلیغ دی وجہ تو۔ لیکن سنو، نبی پاک نے فرمایا میرے صحابہ ایک وقت آئے گا میری امت دے، میری امت دے ایک وقت آئے گا لوگ اللہ دے دین دی دعوت دینا چھوڑ دیں گے، لوگ اللہ دے دین دی دعوت دینا چھوڑ دیں گے، لیکن سنو پھر اللہ پاک اس گناہ دی وجہ تو، دین دی دعوت نہ دین دی وجہ تو، جڑا دین دی دعوت نہیں دینا وہ مجرم ہے، اس جرم دی وجہ تو آپ نے فرمایا اللہ انہاں تے ایسے حکمران مسلط کرے گا، ایسے حکمران مسلط کرے گا، اے منگن گے دعاواں، رو رو کے دعاواں کرن گے، انہاں دے نیک نمازی تہجد گزار سالے لوگاں دے الفاظ نے، سالے لوگ دعاواں کرن گے اللہ ایس حکمران تو جان چھڑائے نے جینا حرام کر دیتا ہے۔ آپ نے فرمایا فلا یستجاب لکم، انہاں لوگاں دی دعا قبول نہیں کیتی جائے گی، کیوں؟ کیونکہ دین دی دعوت دینا چھوڑ گئیں گے، جدو دین دی دعوت دیں گے دعاواں ادو قبول ہو گیاں۔ اے ساڈے تے جتنے بھی حالات آئے ہوئے نے نا، میں پہلے شروع تمہید تانوں گزارش کیتی سی، بزرگوں نوجوانوں اے بے حیائی، اے جتنیاں بھی گناہ تے کرپشن تے دو نمبری ود گئی ہے نا، اے دی وجہ یہ نہیں کہ بندے گناہ کرنے لے ود گئے نے، اے دی وجہ یہ وے کہ دین دی دعوت دینا لیا دعوت دینی چھڑ دیتی، دین دے طرف بلانا لیا بلانا چھڑ دیتا ہے۔ لیکن پورے جمعے دا خلاصہ سنو، سارے پاکستان نو تے اسی سمجھا نہیں سکتے، جتوں تک ساڈی رسائی ہے کہنا چاہیے تسی جمعے چ اتنے لوگ بیٹھے ہو، روزانہ تواڈے تے فرض ہے ایک بندے نوں دعوت دیو، منوانا تواڈی ذمہ داری نہیں، کہنا تواڈی ذمہ داری، دعوت دینا تواڈی ذمہ داری، بلانا تواڈی ذمہ داری، بلاؤ۔ اگر روزانہ بھی نہیں نہ بلا سکتے تسی اج عہد کر لو، دل وچ پختہ تے پکا ارادہ کر لو، وعدہ کر لو یار اگلے جمعے تک ایک بندے نوں میں دعوت دینی ہے تے جمعے تے لے کے آنا ہے، اگلے جمعے تک میں ایک بندے نوں تیار کرنا ہے، تسی اج عہد کر لو، انشاءاللہ برکت بھی آئے گی، اللہ دی رحمت بھی آئے گی، اللہ دعاواں بھی قبول کرے گا، معاشرے وچ امن اور سکون اور سلامتی بھی آئے گی انشاءاللہ۔ اگلے جمعے نبی پاک دی ایک اور خوبی، نبی پاک دی ایک اور شان، نبی پاک دی ایک اور عظمت، نبی پاک دی ایک اور صفت وہ تواڈے سامنے پیش کراں گا۔ اللہ کول دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔